ان کو دین سمجھانے کے لیے ان کے پاس جانا، یہ اصل انبیاء کی تبلیغ ہے۔ میں دعا کرتا ہوں جتنے جمعہ پڑھنے آئے اللہ ان سب کو نبیوں والی محنت نصیب فرمائے، نبیوں والا کام نصیب فرمائے۔ اور ایک بات یاد رکھنا، جب نبیوں نے اللہ کا کام نہیں نہ کیا، جب تک کسی غیر نے نبی کی مخالفت نہیں کی۔ جس دن انبیاء نے کہا کہ ہم اللہ کے مسنجر ہیں، اللہ کے پیغمبر ہیں اور مجھے پیغمبر مانو، اللہ کو ایک مانو، پھر سارے تعریفاں کرنے والے مخالف ہو گئے۔ اس کا مطلب ہے اگر زمین تے کسی نے صحبت، شہرت، عزت، مقام بچان واسطے اللہ دا کام چھڑیا ہوندا تے کسے پیغمبر نے دین دا کام کرنا ہی نہیں سی۔ انہوں نے ہمارا تو فیوچر ہے، لوگ ہمیں صادق کہتے ہیں، امین کہتے ہیں، ساڑھے کو حجر اسود رکھوا لیندے نے، ساڑھے کو اے کام کراندے نے، ساڑھے کو اے کام کراندے نے، تے سانو سارے معاشرے تو پاک سمجھ دے تے نیک سمجھ دے، تے اسی ہن ایک اللہ واسطے اپنی ساری شہرت ہی ڈیمیج کر لیے۔ مگر نبیاں نے جدو اللہ دا پیغام دیتا ساری برادری مخالف ہو گئی، پر انہوں نے کہا سب کو جاندہ تے جائے پر رحمان دا پیغام نہیں چھڑ سکتے۔ میں تاری ابتدا چ دعا کرنا ہے کہ اللہ سانو نبیوں والی محنت نصیب فرمائے۔ بد قسمت لوگ نے جو اپنے رشتہ داریاں توڑ کے انہوں نے کہنے جی یہ بد عقیدہ ہے، بد مذہب ہے۔ بھئی جتنا مرضی بد عقیدہ اور بد مذہب ہو وہ دے کل جا کے اپنے یار دا پیغام سنانا، اس نو نبیاں والی محنت کہندے نے۔ انہاں کو جانا نہیں چھوڑنا، انہوں نے دین دسنا ہے۔ کدی تے اللہ انہاں تے مہربان ہوئے گا، کدی مہربان۔ اور صحابہ دی محنت کیا سی؟ انہوں نے اپنے گھر ہی نہیں کئی سال ویکھے تے خطبہ حجۃ الوداع تو جدو خطبہ سنیا تے اتھوں ہی سواریاں دے رخ لوگاں دے شہراں نوں کر لے کہ محمد دا دین عام ہو جاوے تے جو اساں سنیا اس نوں اگے پہنچا دئیے۔ درود و سلام تاجدار مدینہ، سروق البسینہ، ساقی کوثر، شافی مخشر، عادی رہبر نبی القبلتین، سید العارفین، شفیع المذنبین، منبع رشد و ہدایت، محبوب رب المشرقین و رب المغربین، جد الحسن والحسین، مولانا مولا ثقلین، ابی القاسم محمد ابن عبداللہ، سب کہہ دیں صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے انگنت لا تعداد، ریت ذرات نلو زیادہ، پانی دے قطرات نلو زیادہ، درختوں دے پتیاں نلو زیادہ، بلکہ پوری کائنات دی جاندار چیزاں دے سانس نلو زیادہ، درود و سلام سب کہہ دو آمین۔ بے نیاز دا قرآن ہے، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ میرے نبی نے زندگی تے ایک حج پڑھیا وے، عمرہ جی سنیے ذرا دھیان دے نال، 8 ربیع الاول ہجری تے مکہ فتح آیا تے 9 میرے نبی کریم نے نبی تیاریاں کیتیاں میں سال حج پڑھنا ہے۔ اللہ اکبر اللہ۔ آؤ سمندری دے غیور مسلمان بھائیو، جامعہ مسجد نہر بازار چان کے اللہ رسول دی بات سننے والو، خطبہ جمعہ دے اندر میں بڑیاں چیزاں بیان کرنے واسطے آیا میں، حملی والدہ دین سنان واسطے آیا میں، میرے مصطفیٰ نو ماننے والو، نبیاں دے سردار دا کلمہ پڑھنے والو، میرے نبی کریم حج دا خطبہ دین واسطے مسجد نمرہ پہنچ گئے نے۔ جڑے والے کملی والے محبوب جناب جی اپنی ڈاچی تے بیٹھے ہوئے نے تے میرے مصطفیٰ فرماندے نے ہے میرے صحابہ میرے کول حج دے طریقے سکھ لو نا، پھر پتہ نہیں میریاں تانال ملاقاتاں ہون کے نہ ہون۔ عرض کرنا چاہ رہا میں میرے نبی دے یاراں نے گل آئی گئی سمجھی، میرے مصطفیٰ فرماندے نے ایک بی بی آن کے کہندی سونیاں نبیہ مینوں مسئلہ دس دو نا۔ آپ فرماندے نے بی بی کل آ جاویں، آندی
سونے جے تسی کل نہ ہوئے تسی اپنے اللہ کل گئے ہوئے تے پھر میں مسئلہ کدے کل پوچھاں گی تے میرے نبی فرماندے نے بی بی میرے ابو بکر کولو مسئلہ پوچھ لویں تینوں مسئلہ دس دین گے سمجھا دین گے میرے مصطفیٰ کریم نے خطبہ حجۃ الوداع شروع کر دیتا وے آپ فرماندے نے لوگو دنیا دے تے میرے بچیاں دا خیال رکھیا جے میرے چھوٹیاں تے رحم کھایا جے میری امت دے بوڑھیاں دا حیا کریا جے میری امت دے بوڑھیاں دی عزت کریا جے بیوہ عورتاں دے سر تے ہاتھ رکھیا جے آپ فرماندے نے صلہ رحمیاں کریا جے میرے صحابہ دنیا چ ایوہ الناس اے انسانوں مل جل کے رہا جے آپ فرماندے نے فتنے فساد تو پرہیز کریا جے دنیا دی محبت دل چ نہ رکھیا جے دولت ایک فتنہ ہے مال ایک فتنہ ہے اولاد ایک فتنہ ہے یہ دی محبت چ اللہ دی محبت نہ بیالا نہ پریشن گم ہون دینا اللہ دی محبت دے غالب نہ تھوڑی جی آواز کم یہ گونج نہ پڑے اللہ دی محبت تے کسے نو غالب نہیں آن دینا یہ کون دے رہا خطبہ نبیان دا سردار خطبہ حجۃ الوداع میرے مصطفیٰ کریم خطبہ دے رہے نہیں اللہ اکبر اللہ جننے دوست باپ بیٹھے جدرہ لفظ سننے والا ہے نبیان دے سردار دا کلمہ پڑھنے والے امام الانبیاء نو ماننے والو میرے نبی کریم نے فرمایا میری امت دے بڑھیاں دا خیال کریا جے بیوہ عورتاں دا خیال کریا جے غریباں مسکیناں دا خیال کریا جے فرمایا اپنی نمازاں دی حفاظت کریا جے میرے نبی فرماندے نے ایس قرآن نو فرمایا لوگو ترکتو فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسولہ قرآن نو تھامے رکھیا جے و اطرتی نبی میری آل محمد نو تھامے رکھیا جے قرآن و سنت نو تھامے رکھیا جے تسی گمراہ نہیں ہو گئے میرے مصطفیٰ جے خطبہ دے رہے نے آسمان تو جبریل آ گیا میرے مصطفیٰ قرآن دی آیت پڑھن لگ پے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا میرے نبی دی داڑھی ہنجوانا پڑھن لگ پے ابو بکر بھی رو رہے نے عمر دیاں چیخاں نکل گئیاں میرے مصطفیٰ دے یار دوڑ کے حضرت عمر کل گئے آندے عمر تیری تلوار دیاں تم پورے مکے دے اندر تینوں عمر ابن خطاب کہندے آج انج رو رہے ہیں جویں جناب کوئی ہوش ہی اٹھے نے کہندے نے ابو بکر پتہ نہیں لگا نبی پاک کہہ رہے قرآن مکمل ہو گیا ہے دین مکمل ہو گیا ہے اے قرآن مکمل ہو گیا ہے دین تمام نعمت ہو گیا ہے یہ دا مطلب ہے جدو قرآن مکمل ہو گیا ہے آج تو بعد جبریل آنا کوئی نہیں قرآن مکے چ نازل ہویا ہے مکے چ مکمل ہو گیا ہے جبریل آنا کوئی نہیں وہی آنی کوئی نہیں یہ دا مطلب ہے ہن اللہ دے نبی ساڑھے کل چند دن دے مہمان نے خطبہ حجۃ الوداع میرے مصطفیٰ دے یار رو رہے نے حدی ویکھے آئی جدو بندہ بیمار زیادہ ہو جاندہ ہے تے بندہ فون کردہ پین چھیتی آ جی ماں کلا نہیں ہوں کر دی بابا بولدہ نہیں کسے دے نال تے میں ویکھے آئے تیاں رو دیاں تر پیندیاں نے باپ نو ملن واسطے کئی ورہ سمندری اجے وردیاں نہیں فون آ جاندہ ہے جدے واسطے آ رہی ہیں میشہ لی چوپ ہو گئے ہیں کدی منظر دیکھے نے نا کیسا وقت ہوندا انسان تے بیٹے بیٹیاں باہر دے ملک کو ٹکٹ کرا کے تر پیندے آخری گلاں کر لئیے وہ ذرا دس ہے وہ جدے نال پیار دا رشتہ خون دا ہوئے اے پیار دا رشتہ ہوئے تے بندہ تر پیندہ ہے میں مل لواں اپنے نوں سکے پرا نہ بول دے ہون بندہ کہے یار ملا جا کے اسپتال پہ آئی 20 سال دا رسیا پرا بھی پتہ لین جائے پرا منجی نال منجی ہویا ہوندہ ہے تے جا کے بندے جفا پا لیندے گلے لا لیندے نے بندے جفا پا لیندے گلے لا لیندے نے بندے جفا پا لیندے ویر مینوں پتہ آندا تو اینا بیمار ہے میں گھر پتہ لینا جانا سی میں گھر پتہ لینا جانا سی
नबियां दे सरदार दा कलमा पढ़न वाले जे, मैं घर पता लैन वास्ते आ जाना सी। इन्नी गल है, बंदे परेशान हुंदे, अजे पता लैके निकलदे ते भरा फौत हो जांदा है। भतीजे आंदे ने चाचा मेरा अब्बा पता नहीं तेन डीकदा पिया सी, जिंदगी दा ते पता कोई नहीं। अल्लाह दी कसम उठाना है, ये जितने हम जुमा पढ़ने आए, किसी का आखिरी साल चल रहा है, किसी का आखिरी महीना चल रहा है, किसी का आखिरी हफ्ता चल रहा है, किसी का आखिरी दिन चल रहा है, किसी के आखिरी सांस चल रहे हैं। इस जिंदगी का पता ही नहीं, किसी दे आखिरी 2 साल चल रहे, किसी दे 6 महीने आखिरी चल रहे, किसी दे 2 महीने आखिरी चल रहे ने। मैं जुमला कवांगा, छड़ पिंजरे उड़ शहबाज गए। कितने कितने खूबसूरत मकान, गलियां बाजारां च प्राप्तियां, कितने कितने खूबसूरत महल, कितने कितने खूबसूरत बेड, कितनियां कितनियां जायदादां। क्या मौत दा आन फेरा लगदा है, कुल्लो नफ्सिन ज़ाइक़तुल मौत। सारियां बादशाहियां बर्बाद। जेड़े बंदे फोन कर दे, अब्बू तुसी कित्थे रह गए, खामद नूं बीवी आंदी है सोहणिओ कित्थे रह गए, ओए ओ कहंदे ने छेती करो बच्चिआं नूं भुख लगी है। शेखूपुरे में एक जनाजा पढ़न गया, उन्हें जुमे तो फौरन बाद ही रखता, मैं शेखूपुरे जनाजा पढ़ाया। जनाब अला सुनिए, उन्हें जुमे तो फौरन बाद ही रख दिता। असी तो जनाजे ते फिर पहुँच ना सके, तो मैं आख्या चलो यार उंज ही जाने, तो साढ़े जांदियां नूं कब्रस्तान पहुँचे हुए। मैं आख्या यार एडी भी केड़ी छेती सी, 3 बजे जनाजा पढ़ा लेंदे। आंदे जी साढ़े परौणियां ने कहा है असी ट्रेन फड़नी है, घंटा पहलों पढ़ाओ साड़ी ट्रेन ना निकल जाए। मैं क्या आ तेरी मेरी रिश्तेदार दुनिया ही तेरे जनाजे नूं घंटा लेट नहीं होन दिता, अपनी गड्डी वास्ते 2 बजे जनाजा पढ़ा दिता है। इन्हां दी खातर ठगियां मारन, गड्डी ते दोबारा भी आ जानी सी, गड्डी ते दोबारा भी स्टाफ ते आ जानी सी। ये है मोहब्बत दुनिया की हमारे साथ। बड़े बड़े रिश्तेदार बेवफा जांदे, बड़ी दुनिया बेवफा है, यदि खातर रब ना छड़ी। अल्लाह दे नबी फरमांदे ने जदों बंदे दे मिट्टी पांदे ने अल्लाह मुर्दे नूं कन वापस लटांदा है, ते फरमाया फरिश्तियां नूं कहंदा इहनूं सुनाओ जदों इहदे चलने दी आवाज़ समुंदरी दे कब्रस्तान चांदी है, ये बंदा आंदा मां हाज़िही अल्लाह एक ही शै कौन चलदे पे जिन्हां दे चलने दी आवाज़ मेरे कन च आ रही है। अल्लाह पाक फरमांदे ने जिन्हां दी खातर मैनूं छड्डिया सी अज तेनू कलियां छड़ के जा रहे हैं। ये बेवफा जिंदगी, बेवफा दुनिया, बेवफा रिश्तेदारी, बेवफा दुनिया की बेवफाई। आज कितने बैठे हैं, बादशाह की कब्रें खाली पड़ी हैं, परवेज़ मुशर्रफ की कब्र खाली पड़ी है। मैं सवाल करना चाहता हूँ इतने लोगों से, बड़े बड़े अपने दौर के राजे महाराजे, उनकी कब्रों के ऊपर कोई बैठने वाला नहीं, ना दुआ करने वाला है। आज कहाँ गए वो दुनिया के सिकंदर, वो नाबी दारा, वो दुनिया के बादशाह, वो कहाँ गए जनाब नमरूद, वह बुख्ते नसर नबियों को शहीद करने वाला बादशाह। आज कोई तस्करा भी नहीं करता। जरा लफ्ज़ बड़ा कीमती है। हड पिंजरे उड़ शहबाज गए, कर अरशां वाले परवाज गए, कर विथां दूर दराज गए। हानी चंद दिन जगते जी गए ने, फिर मौत प्याला पी गए ने, इथों सब मुसाफर थी गए ने। वो नहीं रहना यार यारिया ने, टह जाना ही महल च बारिया ने। इत्थे कावां वांग बसेरा है, वो दिंदा हेरा फेरा है। मेरे वीर मुसाफर सोच रहा इस जग दा इको ही फेरा है। इथों नजर बचा के तुर चलिए, तेरा अगे सबर लमेरा है। आ वेख कबर दी वादी नूं, दुनिया दी बर्बादी नूं,
میریاں بھैناں بھی سن، میرے ویر بھی سن، ذرا گل سننا لیے تیری میری امی عائشہ صدیقہ عابدہ زاہدہ طیبہ طاہرہ امہات المومنین ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، جنت چ بیٹھیے روئی جا رہیاں روئی جا رہیاں روئی جا رہیاں۔ میرے نبی فرماندے نے اے میری عائش اے میری بریرہ ہے عائشہ مومناں دی ماں کیوں رو رہی ہیں؟ آندھی سونیاں تسی کہہ رہے سو قیامت نو جناب اللہ عورتاں دے جسم تے لباس نہیں ہوئے گا، مرداں دے جسم تے لباس نہیں ہوئے گا، میں سوچ رہی سا ساڈا ادن کی بنے گا؟ آپ فرماندے نے جنت چ بیٹھ کے آخرت دیاں فکراں رکھنے والی، جنت چ بیٹھ کے جنت دیاں فکراں کرنے والی دنیا دے تے کیا فکر چ بہ گئی ہیں؟ وَتَرَى النَّاسَ سُكَارَىٰ وَمَا هُمْ بِسُكَارَىٰ وَلَٰكِنَّ عَذَابَ اللَّهِ شَدِيدٌ۔ فرمایا اینا دردناک دن ہوئے گا، ہوشاں اڈیاں ہون گیاں، لنج لگے گا جویں لوکاں نشہ کیتا ہے، حالا انہاں نشہ نہیں کیتا ہے گا، ہوش اڈے ہون گے انہاں نشہ نہیں کیتا ہے گا، کوئی کسی وال ویکھ نہیں سکے گا، کوئی کسی وال ویکھ نہیں سکے گا۔ میرے نبی فرماندے نہیں کوئی کسی وال ویکھ ہی نہیں سکے گا۔ اے میری عائشہ اس دن دی کیا فکر کرنی ہے؟ اس دن تے کوئی کسی وال ویکھ نہیں سکے گا۔ سنیا جے دھیان نال میں اپنیاں بھیناں نو پوچھنا چاہنا ہے، جدو بندہ تنہا تو زیادہ پیسے لے کے آندا ہے، کدی پوچھیا ہی کرما والیا کتھوں لے کے آیا ہے، کیوں لے کے آیا ہے؟ تیری تنہا تے 40,000 تو لاکھ کتھوں لے کے آیا ہے؟ نی پینا تو اے دے نکاح چ آئی ہے، اے دے واسطے آخرت برباد کرنی آئی، پھر اب تو ایدہ نکاح دے اندر آئی ہے، حق مہر لے آئی صرف اپنا جی دنیا دیتے سنت عمل کرنے واسطے کہ نکاح نصف الایمان ہے۔ اپنی آخرت برباد نہ کر، اپنے بندے نو چیلنج دے دے میں تیری خاطر قبر گندی نہیں کر سکتی، تیری خاطر جنت نہیں چھڑ سکتی، تیری خاطر اپنی آخرت برباد نہیں کر سکتی۔ ایک میری پین قبر نو یاد رکھ لوے، کار چو ڈریکٹ بجلی نہیں چلے گی، رشوت دا پیسہ نہیں آئے گا، رشوت دے کے پتر پرتی نہیں کرائے گی، رشوت دے کے بچے نے نوکری نہیں لوائے گی۔ ایک ماں ٹھیک ہو جائے سارا کار جنت دا گہوارہ بن جائے گا۔ آج کتنیاں ماں بہناں سنا جی آخرت بھول گئیاں، یہ لائٹ نہیں جلانی موبائل کی، اتنیاں ماں بہناں آخرت بھول گئیاں، خبر بھول گئی، حشر بھول گیا۔ کتنے باپ نے داڑیاں رکھیاں نے، نمازاں پڑھ دینے تے مینوں آندے نہیں تاڑے ہاتھ بڑے پہندے نہیں، ساڈا منڈا کتے لوا دو، 2-4 لاکھ دینا بھی پوے تے اسی حاضر آؤ۔ ہائے دل کے پھپولے جال اٹھے سینے کے داغ سے، اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے، جس نے اپنے بچے کو دوزخ سے بچانا تھا وہ ساری نسل کو حرام کھلانے کا انتظام کر رہا ہے۔ نسل دار نسل حرام۔ گناہ کیا ہوتا ہے جس کا پتہ نہ ہو بندہ کار گزرے، اللہ کہتا میں معاف کر داں گا جنہوں پتہ ہے کہ میں سجے بھی ویکھنا ہے کھبے بھی ویکھنا ہے پھر پیسے دینے نہیں، میں سجے ویکھنا میں کھبے ویکھنا ہے پھر پیسے جیب چے پاؤنے نے۔ سمجھے اللہ نو کہہ رہا ہے میری عقیدہ توحید کوئی نہیں، کیونکہ عقیدہ توحید کی بنیاد ہے کہ دیکھے نہ دیکھے محمد دا خدا دیکھ رہا ہے، یہ عقیدہ توحید ہے۔ ہم نے توحید یہ سمجھی ہے قبر کا طواف نہیں کرنا، ہم نے توحید یہ سمجھی ہے قبر کو چومنا نہیں، ہم نے توحید یہ سمجھی ہے کہ اللہ کے علاوہ کسی کا طواف نہیں کرنا، اللہ کے علاوہ کسی کے نام پہ دیگ نہیں دینی، اللہ کے علاوہ کسی کے آگے نہیں جھکنا۔ اور بھائی یہ ساری چیزیں توحید کے جز ہیں، مگر بنیادی جز توحید کا یہ ہے کہ تو جدھر بیٹھا ہو مراد تیرا عقیدہ ہو میرا اللہ مجھے دیکھ رہا ہے۔ یہ 5 ٹائم نماز پڑھتے ہیں سارے، سنیے 5 ٹائم کیا کہتے ہیں؟ مالک یوم الدین،
वहाबियों की मस्जिद में जाएं, बरेलवियों की मस्जिद में जाएं, देवबंदियों की मस्जिद में जाएं, नाबजी बरेलवियों की मस्जिद में जाएं, आले तशी की मस्जिद में जाएं, 5 टाइम किबला रुख मुराब होता है, हर का मुंह किबले की तरफ होता है, हर कहता मालिक यौम दीन। किसी की नमाज जाके उठा करें, हर नमाजी के मुंह पे होता मालिक यौम दीन। अब मैं इसका सवाल का जवाब लेना चाहता हूँ, ये क्यों पढ़ते हो मालिक यौम दीन? अल्लाह हम यकीन रखते हैं तू यौम हिसाब का मालिक है, तूने हिसाब लेना, मैंने देना है। अल्लाह कहता है ये कितना मेरे से मजाक करता है, ठट्ठा करता है। इधर कह रहा है कि अल्लाह मैंने तुझे हिसाब देना है, तू यौम हिसाब का मालिक है, और मस्जिद में बैठ के चुगली शुरू कर देता है। क्या इसका तौहीद है? ये कहते हैं जी ये सारी मस्जिद तौहीद परस्तों से बरी है। मैं कहता है झूठ है, कोई तौहीद परस्त नहीं इस दुनिया में। अगर है तो मुझे गिनती कराए। तौहीद परस्त वो है जिसके हर फेल में ये बात है कि मेरा अल्लाह मुझे देख रहा है। आओ मैं तुम्हें एक तौहीद परस्त का तारफ कराता हूँ। मौला अली पाक शेर खुदा रजी अल्लाह तआला अन्हु अलैहिस्सलाम जेड़े वेले सामने बैठे ने, बेटे ने कहा मेरे बेटा मेरा कातल कहाँ? बाबा कातल गिरफ्तार हो गया है। आओ मैं बताऊं तौहीद क्या होती है। हज़रत जी इन्ना शिरका रज़ुल्मुन अज़ीम इन्नहु मन युशरिक बिल्लाह फ़क़द हर्रमल्लाहु अलैहिल जन्नह। तौहीद क्या है? अली से पूछो तौहीद क्या है, अली से सीखो। लोगों दुनिया में मैं सदके जावां, अली को अल्लाह के बराबर ना खड़ा करना। आए मैं सदके जावां अली, तेरी तौहीद पे कुर्बान जाऊं। कभी मेरे पास होते मैं आपके पाँव के कदमों को खाक अपने आंखों का सुरमा बनाता हूँ। क्या कहते मेरे बेटा मेरा कातल कहाँ? बाबा गिरफ्तार है। हर मैं जब उसको मारने लगा तो एक ही ज़रब लगाना और नमाज पढ़नी सीखनी तो अली से सीखो। नमाज का मजा लेना तो अली की नमाज से लो। मालिक यौम दीन कहना है तो अली जैसा कहो। यौम हिसाब का मालिक अल्लाह को मानना है तो ऐसे मानो। कहते बेटा एक ज़रब तेरे बाबा को लगी है, एक ज़रब तेरे बाबा को लगी है, तुमने भी उसको एक ही लगानी। कहने लगे बाबा क्यों? कहा कहीं क़यामत के दिन अल्लाह को ये ना कह दे मैंने एक ज़रब लगाई थी, अली ने मुझे 2 लगवाई थी। वाह अली तेरे खौफे खुदा तो कुर्बान। आज हमारा मालिक की यौम दीन क्या है? आज हमारी नमाजें क्या हैं? तेरी नमाज बेसरूर, तेरा इमाम बेहजूर। ऐसी नमाज से गुजर, ऐसे इमाम से गुजर, क्या तौहीद लिए फिरते हो? है जी हम अल्लाह को एक मानते हैं। जब मिलावट करता है किसके लिए करता है? औलाद के लिए करता है। किसको बड़ा माना? पेट को बड़ा माना, औलाद को बड़ा माना, शरीयत को छोटा माना, कुरान को छोटा माना, हदीस को छोटा माना, शैतान को बड़ा माना, अल्लाह को छोटा माना। मैं यहाँ मस्जिद में जुमा पढ़ा रहा हूँ, मुझे खारिश भी हो तो मैं जनाब खारिश करने से हिचकिचाता हूँ कि ये लोग क्या कहेंगे, मौलवी साहब को क्या है। हाँ मुझे नोज में नाक आ जाए, मैं आपके सामने हाथ लगाने से झिझकूंगा। कैमरा लगा, लोग देख रहे हैं। मैं पूछना चाहता हूँ बताएं बंदा इतने लोगों से अवॉइड करता है तो जब ज़मीन पे जुर्म करता है क्या तेरा खुदा नहीं देखता? अल्लाह कहता तू मुझे इनसे भी कमतर समझा। क्या हमने कदर किया अल्लाह का? क्या हमने अपने अल्लाह को माना है? क्या उसके नबी को माना है? इधर असिस्टेंट कमिश्नर समुद्री का है तो अपना बेला छापा पड़े डर जाता है, काउंटर से चीज सेट पे कर देता है, एक्सपायरी चीजें सेट पे कर देता है। ना भी दुनिया में लोगों फूड पॉइंट वालों का छापा पड़े, फूड अथॉरिटी का 2 नंबर चीजें सेट पे, घी सेट पे, और एक अफसर से डर के हर चीज सेट पे करता है। जिसने सारी कायनात बनाई उसका डर ही नहीं, इसका डर। मन गशा पलई सा मिलना, जिसने मिलावट की मेरी उम्मत चुनी। हजूर तुझे अपनी उम्मत से निकाल रहे हैं और तू कहता मैं हजूर का आशिक है। क्या है आपके अंदर आशिकी? क्या हजूर की गुलामी है? अल्लाह अकबर।
مسجد انتظامیہ کہندی ہے مولوی جی اینے وجہ اذان پڑھنی ہے، کمیٹی اعلان بناتا ہے مولوی 3 دن اذان 10 منٹ لیٹ پڑھے، کمیٹی فیصلہ کر دوے گی، عمر حیات صاحب میرے بھائی سعود صاحب فیصلہ کرنگے، ساری کمیٹی نو با کے مولوی ساڑی گل نہیں مندہ انہوں پارک کر دو، اوہ اپنی دنیا دا نظام ویک 3 دن تو 3 گلانا مننے تینوں بندے نوکری تو کر دیں دینے، وہ کڈی برداشت والا ہے، دیاری 5 ورانوں کہنا نہیں مسجد چاہنا، پھر بھی برداشت کر رہے ہیں، پھر بھی تیرے آباں تے پردہ پا کے بیٹھا ہے، پھر بھی رزق دے رہے ہیں، کھانا دے رہے ہیں، پینا دے رہے ہیں، آباں تے پردے پا رہے ہیں۔ میرے نبی خطبہ دے رہے نہیں، سنیا جتے آندے نال واپس آ رہے نہیں مدینے، آپ نے ایک جنازہ پڑھایا، میرے مصطفیٰ جنازہ پڑھا کے واپس آ رہے نہیں، میرا جنازہ پڑھا کے واپس آ رہے نہیں، میرے مصطفیٰ فرماندے نہیں جڑا بندہ جنازہ پڑھن جائے ناب جی انہوں ایک احد پہاڑ دا ثواب، جڑا دفنا کے آوے 2 احد پہاڑ دا ثواب، 4 کلومیٹر احد پہاڑ چوڑا ہے تے 11-12 کلومیٹر لمبا پہاڑ ہے، ایٹی وڈی نے کیے ویرا سن ذرا تیان نال قبران چے سکٹا نہ لایا کر تے قبران دے ویچے بھی انتظار نہ کریا کر، میں اوتھے جا کے دعا منگاں گا 17 قدمہ تے منگاں گا، جدو جنازہ پڑھتا ہوئے دو رج کے دعا منگیا کرنا، میرے مصطفیٰ گھر آگے آپ دا سر مبارک درد ہو گیا، اینا درد میرے نبی کریم نو بخار چڑھ گیا، آپ فرماندے نے میرے پترو مدینہ دے 7 کھوان دا پانی لے کے آونا، کسے دا خوہ دا مٹھا پانی، کسے دا کھارا، کسے دا ٹھنڈا زیادہ ہوندا ہے، 2.5 بخار ہو گیا میرے مصطفیٰ نو، آپ ایک چمڑے سے ٹپ چے بیٹھ گئے، آپ فرماندے نہیں مشکاں پر کے میرے جسم تے پاونا، صحابہ پانی دیاں مشکاں پر میرے مصطفیٰ دے جسم تے پارے نے، سن میرے پیغمبر دے آخری لمحات ربی الاول دا مہینہ ہے، میرے مصطفیٰ کریم اپنے گھر وچ بیٹھے نے، آپ فرماندے نے پترو پر پانی پاونا، باپ بن کے بخار اڈیا، میرے مصطفیٰ دیاں اکھاں مبارکاں کھل گئیاں نا، جنہوں ٹائیفائڈ بخار ہوئے جاننا ڈاکٹران دے نو ٹوٹی تھلے باؤ نا، موٹر تھلے بٹھاؤ، پانی اوپر پاؤ، میرے مصطفیٰ دیاں اکھاں کھلیاں، انصار بھی رو رہے نے، قریش بھی رو رہے نے، مہاجر بھی رو رہے نے، آل بیت بھی رو رہی ہے، آپ فرماندے نے پترو کیوں رو رہے جے؟ اللہ اکبر اللہ، میرے نبی فرماندے نے فرمایا پترو کیوں رو رہے جے؟ عرض کرنا چاہ رہے احمد مجتبہ محمد مصطفیٰ نمانے والو، آپ فرماندے نے پترو کیوں رو رہے جے؟ کہندے نے سونیا عزیز علیہ مان تم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم، تاڑے کل ساڑا درد برداشت نہیں ہنداؤ، آج ساڑے کل تاڑا بھی درد برداشت نہیں ہنداؤ، خدا دا واسطہ ہے جتنے بیٹھے جے جملہ بڑا درد والا ہے، اگر سمجھ جاؤ انہوں پلے بن کے لے جاؤ نا، بڑا وڈا جملہ کہہ لگا ہے، میرے مصطفیٰ دے یاران دینے سونے آج ساڑے کل تاڑا درد برداشت نہیں ہنداؤ، میرے مصطفیٰ فرماندے نے پترو تاڑے نبی دے دکھ مکنے والے نے، میرے مصطفیٰ فرماندے نے تاڑے محمد دے دکھ مکنے والے نے، انہا مکے والے نے میرے نبی نے سوگنا رہن کتے دیتا ہے، 13 سال مکے چے ستایا، اجے سال مدینے چے سوگدہ سال آئے تے بدر دے مقام تے لڑن پہنچ گئے نے، انہا میرے محمد دیاں بیٹیاں نو طلاقاں بھی دیتیاں نے، انہا میرے نبی تے گندیاں ہوجریاں بھی سٹیاں نے، انہا میرے محمد دیاں بیٹیاں نو زخمی بھی کیتا ہے، انہا میرے پاک محمد دیاں بیویاں تے الزام ہی لگوائے نے، میرے نبی ممبر تے ایک دنال کے کہتے لکھو منو انہا ستاؤ نا، میرے کار تک نہ پہنچو، سیدہ عائشہ تے الزام درازیاں نہ کرو، ذرا لفظ بڑا وڈا ہے سنیا جے، میرے محمد نو کنہ ستایا اس دنیا مالے آنے، میرے پاک محمد نو کنہ ستایا ہے، کدی تبوک ویچ کدی جناب اعلیٰ احد ویچ میرے مصطفیٰ دے دند شہید کر دیتے گئے نا، میرے مصطفیٰ دے یار میرے نبی دے چاچے نہ کی لاش ویکھی مصطفیٰ نے فرمایا میری بوبی صفیہ کو روک دو، پینا کلیج دیاں لاشاں ویکھیاں نہیں چاہدیاں،
ویراں تو وچھڑنے کیا ہوندا کیا ہوندی موج برادی جہاں جانے بین اکبر دے جہاں جانے بین حسین دے ویراں تو وچھڑنے کیا ہوندا کیا ہوندی موج برادی جہاں جانے بین حمزہ دی جہاں جانے بین حسین دی وہ سبے پیڑانے مندیاں پر مندی پراہاں دی پیڑ او بینوں کیویں چوندیاں مر گئے جناہاں دے ویر وہ پتر موئے نہیں پل دے ناصرہ پاویں ہو کے مرن فقیر میں جملہ کہاں درد والا ہے کنے یار بیٹھے نے دوست بھائی بیٹھے خاندان توڑ کے آئے نہیں آج دا جمعہ میرا ہر عشق بار آنکھ یہ صرف پہ پرندے بیٹھے ہر کوئی اپج سمندری چ نہیں بیٹھا اپنی سوچ بدل کے بیٹھا ہے اپنا تیان قبر وال حشر وال میرے مصطفیٰ فرماندے نہیں میرا پتریر فضل ابن عباس کتے آؤ میرا پتریر علی ابن ابی طالب لبیک یا سیدی یا رسول اللہ سونیا میں حاضر ہوں میرے نبی فرماندے نہیں ذرا موڑے اگے کرو نا میرے نبی نے موڑیاں تے ہاتھ رکھے نہیں ہاں فرماندے نہیں الصلاۃ الصلاۃ علی مینوں نماز واسطے لے کے چلو نا مسجد چ لے کے چلو تو ہٹا کٹا مسجد چ نہیں آندا میرے نبی فرماندے نہیں مینوں نماز وال لے کے چلو مولا علی پاک کہندے نہیں نبی پاک دے پیراں دیاں انگلیاں زمین نہ لگدیاں نے اج مارکیٹا آباد مسجد میران ہائی کورٹ دے جج دی پیشی آ جے رات دی گڈی بہ جان نہیں اجے ہیلمٹ نہیں آیا ہیڈر نہیں آیا پیادہ نہیں آیا تفتیشی نہیں آیا اجے جج نہیں آیا منشی نہیں آیا پھٹا ویلا ہے موبائل بند ناشتہ بھی نہیں کیتا تے گڈی سٹارٹ کر کے اوتھے پہنچیاں میں یارانہ رابطہ ختم بیوی بچے پریشان اج تاریخ تے پتہ نہیں کی بن جانا ہے ہائی کورٹ چ پیشی ہے اجے جج نہیں آیا لسٹ لگ گئی پہلا فون منشی نو یار وکیل صاحب نو کہے اینی لسٹ جے نمبر لگ گیا ہے چھتی آ جاؤ ہائی کورٹ دے جج دی پیشی تے رات ہی گڈی بہ جانا ہے سچے مالک دے دربار چوں تینوں 5 پیشیاں پیندیاں تو ایک تے بھی نہیں ہوندا آج کتنا مسلمان اللہ کے ساتھ اکھڑ مزاج ہو چکا ہے یہ پنجابی میں بتاؤں جب اذان ہوتی ہے تو مسجد بندہ نہیں آتا پتہ اللہ نو کی کہندا ہے میں نہیں آیا جو کرنا ہی کر لا میں ویرے آئی فرعون اللہ نو ویریا سی نمرود اللہ نو ویریا اللہ دا لے فرعون قیامت نو تیرا حشر بھی فرعون نال ہوئے گا شداد نال ہوئے گا حمان نہ ہوئے گا پیغمبران دی تو خوشبو بھی نہیں پائیں گا بے نماز نو اللہ پاک نے قرآن چ سب تو وڈا فتویٰ ہے ایس قرآن چ لکھے آئے 1 کروڑ انعام دینا ہے کوئی فتوے نو جٹلائے اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین اللہ پاک دا قرآن کہہ رہے آئے ایس قرآن چ لکھے آئے مشرک نہ بیلا سن لو کون جڑا نماز نہیں پڑھتا سب تو وڈا مشرک ہے فرمایا لوگوں نماز قائم کرنا مشرکاں جو نہ ہونا پیر عبد القادر جیلانی بغداد والا پیر آندا ہے مینوں 70 اٹھاں دی جماعت کوئی بندہ دے وہ دے جسنا دی 69 نمازی ہون میں پوچھاں بے نماز کنے آخر والا بے نماز فرمایا میں مہاری نہیں پھڑاں گا جدے چیک بے نماز ہوئے اللہ اکبر میں سوال کرنا ہے مولویاں نو اج دن 11ویں ہوندی ہے وہ دن سپیکر چلان کر پیر عبد القادر جیلانی بغداد والا پیر آندا ہے بے نماز بندے دی میں مہاری پھڑن واسطے تیار نہیں بے نماز دے دودھ پیتی ہونا ہے بے نماز دیاں کھیراں کھائی ہونا ہے بے نماز جنہیں سارا مہینہ ملاوٹ کر کے دودھ ویچے آئے وہ دیاں کھیراں کھا کے آنا ہے میں بڑا اچھا مومن ہے پیر صاحب دا فتویٰ ہے بغداد والا پیر
हीर अब्दुल कादर जिलानी गुड़ियां तो तालिबीन च लिख देने बे नमाज मर जे उन्होंने मुसलमानों के कब्रस्तान च दफन ना करो, उसका जनाजा ना पढ़ो। अज मौलवी भी पढ़ा रहे है जी, मजबूरियां ने। मैं एक जगह ते गया तकरीर कर, कहते जी साडे पिंड दी इमाम मस्जिद ने बेनमाज का जनाजा ना पढ़ाया, चौधरी मुखालफ हो गए। अल्लाह ने लोगों के दिलों च प्यार पा दिता, सारा पिंड नमाजी बन गया। इमाम ने एक दा जनाजा नहीं पढ़ाया, अल्लाह सारा पिंड नमाजी बना दिता। असी मौलवी बेनमाजा को जाके बह के पैप्सियाँ पीने, बेनमाजा बंदियां दियां दुकानां ते बह के रोटियां खाने, बोटियां खाने। हाय अल्लाह दे मुखालफ नाल चलिया समुंदरी च तेरा मुखालफ होए, भाई उमर हयात दा, भाई सऊद दा, सारे नमाजियां दा को मुखालफ होए ते मैं सज के नहर बाजारों दे कोल पवां, तेनू मेरे नाल नफरत शुरू हो जाएगी। यार मौलवी साडे मुखालफां को पैंदा है। ओए बेनमाज सीधा अल्लाह दा मुखालफ है, तो ओदे नाल यारियां लाई बैठा है, तो वो रज रज रोटियां खाना है। पीर साहब आंदे ने इनू इज्जत नाल भी नहीं छड़ के आना, इंज धरू के रूड़ी ते सुटना है जिवें कुत्ता रूड़ी ते सुट के आई। सैयद वारिस शाह लिख देने, वारिस शाह नमाज दा कर्ज बारा, सिरों ला दिल बरा वास्ताई। वारिस शाह नमाज दे तारकानू, अज मैं दा जुमा पढ़ा जाना इंशाअल्लाह। सवेरे गलियां बाजारां च लोग आखणगे यार एडियां गल्लां साडे दिल च ला गया है, यार की बन गया, की करिए हुण। यार जे मौलवी वाल वेखिए हुण की करिए, दुकान तो उठना ही पैना है। यार वो कह गया है ये कुत्ते वाकू धरू के कब्र स्थान सुट के आओ। वारिस शाह नमाज दा कर्ज पाराओ, सिरों लाओ दिल बरा वास्ताई। वारिस शाह नमाज ते तार कानू, कुत्तियां वांग परा तत्कारिए जी। इमाम शाफी आंदे ने हाकमे वक़्त नूं चाहीदा है बेनमाज नूं फांसी ला देवे। इमाम अहमद इब्न हंबल आंदे ने बेनमाज नूं कर्जा ना दवो। इमाम अबू हनीफा आंदे ने बेनमाज नूं जेल च बंद कर देना चाहिए, जब तक नमाजी ना बने उन्होंने छड्डना ही नहीं चाहिए। शेख इब्ने बाज आंदे बैनल अब्दी व बैनल कुफर तारक सलात, बंदे मुसलमान ते काफिर च फर्क नमाज कर दिए। मैं उम्रे ते जाना है, ऐ साल अल्लाह दे फजल नाल मैं 6 दफा गया है, ऐ दिसंबर च मैं 7वीं बार जाना है। मैं उत्थे सिर्फ दीन ही वेख्या है, फजर पढ़ लो, जोर पढ़ लो, असर पढ़ लो, मगरब पढ़ लो, इशा पढ़ लो। हाजी उम्रे च बैठे ने, इत्थे कई हज हरी अब्दुल शकूर साहब गए ने, इत्थे उम्रे वाले भी बैठे, हज वाले भी बैठे ने। दसो नमाज़ों तो अलावा उत्थे की दीन वेख्या जी। मस्जिद नबी नमाज़ा 5 पढ़नियाँ, मक्के च 5 पढ़नियाँ, इस तो अलावा काम ही कोई नहीं। जे बंदा थोड़ा जा टाइम कढ़े तो तहज्जुद पढ़ ले, फिर शराक पढ़ ले, चाशद पढ़ ले, बस ऐ दीन है। और साडे मुल्क च दीन जलसे करके सारी रात मौलवियां दी वाह वाह करके सवेरे अद्धे मौलवियां दी चुगलियां करनियां। फलाने ने आ खच मारी, फलाने ने आ तकरीर नहीं की, फलाना नहीं सही सी, फलाना सही, सेल पास करके सौ गए, ना फजर पढ़ी ना जोर पढ़ी। अतकाफियां वेख्या करो, रोज़ियां किड्डे नेक ने। चांद रात दी इशा दी नमाज वेखो किन्ने नमाजी ने। अजे घंटा नहीं गुजरिया रमज़ान नूं ते इशा वाले सारियां दी हवा निकल जाती है। की है आज कितने दोस्त बैठे हैं, मैं आपको मजबूर कर दूंगा सोचने पे। मेरे नबी दे पैरां दी जमीन नुकर हुंगलां लगदियां पईयां। आप फरमांदे ने मस्जिद च चलो, आप फरमांदे लोगो नमाज का ख्याल रखिया जे। अस्सलात अस्सलात, नमाज बेटा बैठ जे, मोबाइल लेके जुमे में आप मोबाइल यूज़ ना करें, आप बैठ जे नीचे सारे जुमा पढ़ें। मेरे मुस्तफा फरमांदे ने नमाज की पाबंदी करनी है ना, भी पढ़ते रहो नमाजिए। कौले रसूल नहीं कहना चाहिए लफ्ज़। कौल होता है जो हजूर ने ज़बान से कहा हो, फेल होता है जो हजूर ने करके दिखाया हो। पढ़ते रहो नमाजिए फेले रसूल है। कितना फेल लाजमी है कि पैर जमीन न लगते पे,
بخار بھی بڑا ہے، جسم بھی کمزور ہے، 2 پتریڑاں دے کندیاں تے مصطفیٰ ہے۔ تے میرے نبی آندے مینوں مسجد چلے کے چلو، پڑھتے رہو نمازیں فعل رسول ہے، ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے، پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے۔ اللہ دے نبی فرماندے نے بے نماز دا چلان جہنم وال کٹے گا۔ اللہ پاک کہن گے اینوں ہی پوچھ لو اج دا چلان جہنم وال کیوں کٹی جائے؟ اے کہے گا سنو ذرا دھیان نال، لم نکو من المصلین، جنتی کہن گے ماں سالککم فی سقر، او تینوں کیڑی شے نے جہنم چلے آندا ہے؟ اے نہیں کہے گا میں ٹھگی ماری، اے کہے گا لم نکو من المصلین، منوایا میں نماز نہیں پڑھدا سا، میں مسلے تے نہیں سا کھڑا ہوندا، اللہ مینوں دوست کی بناتا ہے۔ ہائے کی بنے گا اج دنیا دے لوگوں، ماں وی بے نماز۔ اج میں ایک نقصان وی دساں، جیڑے میرے بزرگ بیٹھے نے جنہاں دیاں شادیاں ہوئیاں، ذرا کان کھڑے کر کے میرا جمعے چ لفظ سننا، میریاں بہناں وی ذرا کان کھڑے کرن تے دوست وی توجہ میرے وال لان ہی بڑا اہم کرن لگا ہے۔ اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ صبح اٹھ کے اپنی بیوی بچیاں نو اے نہیں کہندا نماز پڑھو قرآن پڑھو، اللہ ساری زندگی دی دعائیں قبول نہیں کردا۔ آج گھراں دے کر بے نماز، ٹبراں دے ٹبر بے نماز، بستیاں دیاں بستیاں بے نماز، جی گھراں شہراں دے شہر بے نماز۔ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر، نماز بے حیائی تے برے کاماں تو روک دیے۔ لوگو الصلاۃ معراج المومنین، نماز مومن دی معراج ہے۔ میرے نبی نے فرمایا الصلاۃ عماد الدین، نماز دین دا ستون ہے۔ میں سوال کرنا چاہنا ہے اے ستون نہیں تے چھت ڈگ پے گی؟ اوے کدی غور کیتا جس حدیث تے مولویاں نو چاہیدا گھنٹہ تقریر اس موضوع تے کرن، الصلاۃ عماد الدین، نماز دین دا ستون ہے۔ جدو نبی خدا نے کیا ہے ستون نہیں امارت نہیں، اے دا مطلب ہے جدی نماز ڈگ پے سمجھو دا سارا اسلام ڈگ پے ہے۔ ایتھے میں 2 بندیاں نو کہا موبائل بند کر دے، انہیں کر دیتا، میں کیمرے نو کہا کیمرہ بند کر دے، انہیں کر دیتا ہے۔ جے نہ کردہ تے میں بول پینا سی، ایتھوں ہی سمجھ جاؤ میں 2-3 کسے نو گال کما نہیں منن گے میں بول پینا ہے۔ وہ کڈی برداشت والا ہے، 5 وراں روز کہندہ آ جا تو کہندہ نہیں ہونا، وہ پھر بھی برداشت نہ بیٹھا۔ کتنا اللہ کو مانتے ہیں ہم؟ آندھے جی امراض ساڑھے کو ٹیلہ لوا لو، فنوس لوا لو۔ اے بے نمازاں نو بے نماز رکھن جو سب تو زیادہ کردار ساڑھا ہے مولویاں دا ساڑھا۔ میں اپنے لنگل کیتی ہے، کسی دی گل نہیں کیتی، سب تو زیادہ کردار میرا ہے۔ چندہ میں لہن جاواں تے بے نماز کولوں مولویاں دی روٹی پکوائیے بے نماز دے کر، مولوی راج کے کھا رہے ہیں وہ اپنے دشمن دے کار کدی کھا دیو۔ بے نماز سدھا سدھا اللہ دا دشمن ہے۔ اللہ کہندہ ہے میرے واسطے آؤندہ ہی نہیں، میں کہنا حیا علی الفلاح کامیابی دی طرف آ، یہ آندہ جھوٹ ہے میرے کامیابی دکان چے۔ اسی وہ دے کل چندہ لینے اشتہار چھپانے، اسی وہ دے یاری رکھ دیں، اسی انہوں جناب جی کئیاں مسجداں میں بے نماز مسجداں دے صدر ویکھے، سیکٹری ویکھے، خزانچی ویکھی نہیں۔ آج پورے پاکستان میں جا کر دیکھو لوگ کہتے ہیں یہ اللہ کے دشمن سے ہم بات نہیں کرتے۔ بھئی تم تو اللہ کے دشمنوں سے یاری لگا کے کھانے کھاتے پانی پیتے ہو، بتاؤ نمازی نہیں ہے تو مسجد بنائی کیوں؟ مسجد تو نماز کے لیے، تو بے نماز سے چندہ کس لیے لینا ہے؟ لا مسجد و سسہ للتقوی، یہ قرآن کا فتویٰ ہے۔ مجھے کوئی مولوی قرآن سے جھوٹ ثابت کر کے دکھائے، سارا قرآن سچا ہے۔ اس قرآن میں لکھا ہے مسجد کی بنیاد تقوی۔ جب 10 بے نماز دے پہے مسیتے لگن گے اس بنیاد سے تقوی روے گا۔ مسجد کچی رکھ لا پر او دی بنیاد سے پیسے تقوی والے آن دے لاویں، نمازیاں دے لا۔
کچی مسجد رکھ لو، ٹیلا نہ لاؤ، پتھر نہ لاؤ، فنوس نہ لاؤ۔ اللہ نہیں کہندا بھی فنوس لاؤ، نہیں ہے گے۔ میرے نبی دی متھے دے کئی بار مٹی دا گارا لگا ہوندا سی مسجد نبی چ، پر اس نماز دی تم عرش عظیم تے ہوندی سی۔ ساڈی نماز دی تم دروازے تک بھی نہیں ہے۔ کئی بندیاں دی نمازاں اللہ بوئے نکل دیا منہ تے مار دے۔ کن کی مارتا ہے؟ انہیں سلام پھیرنا تے پھر جا کے دکان تے جھوٹ بولنا۔ اللہ آندا نماز بھی نال لے جاؤ، انہیں تے میرے نال وعدہ کیتا ہی، ادھر میرے نال ویکھیا جے، انہیں تے میرے نال وعدہ کیتا ہی اللہ اکبر۔ ایدا معنی کیے کدی غور کیتا ہے؟ اللہ میرے ہاتھ کھڑے نے، پچھلیاں معاف کر دے، ہن میں ہاتھ کھڑے کرتے ہتھیار سٹ دیتے نے۔ کیڑے ہتھیار؟ کوئی توپا چکیاں، کوئی توپا ہے؟ ہتھیار نے میں جھوٹ والا ہتھیار سٹ دیتا ہے، میں ٹھگی والا ہتھیار سٹ دیتا ہے، میں کسی دے حسد بغض والا ہتھیار سٹتا ہے۔ ایتھے رینجر، پولیس، فوج، ISI اسپیشل برانچ، IB انٹیلیجنس بیورو، MI ملٹری انٹیلیجنس، یہ FC فرنٹیئر کور، یہ لیڈ فورس، یہ SPU، یہ PRU، یہ ڈولفن، ان کے آگے ہاتھ کھڑے کر دو۔ یہ چائے بھی پلاتے ہیں، پانی بھی پلاتے ہیں کہ چلو انہیں ہاتھ کھڑے کرتے ہیں، انہیں ہتھیار سٹتے۔ بندہ بندے اگے ہاتھ کھڑے کر دے، بندہ مہربان ہو جاندہ ہے جڑا 5 وراں دے اگے ہاتھ کھڑے کرے۔ تے پولیس کہندی ہاتھ کھڑے کرتے ہی کرتے، چلو ایدی ضمانت کرا دو، انہوں نے توبہ کر لی۔ تیسرے دن پھر وہ ہاتھ کھڑے کرے تے او آکھن گے نو لکھو عادی مجرم ہے، جج بھی نہیں ضمانت لینی تے پولیس نے آکھنا انہوں اندر تکو اے عادی مجرم ہے۔ چلیا جڑا 5 نمازاں پڑھ کے پھر جا کے ٹھگی ماردہ اللہ اندہ عادی مجرم ہے۔ اے میں نو روز مذاق کردہ ہے آن کے، بولو کی کردہ ہے؟ مذاق کردہ ہے۔ یہ نمازیوں نے تو اللہ کو مذاق بنایا ہوا ہے۔ میں آج دے جمعے چ اینیاں سوچ فکر والیاں باتاں کرنی ہیں، تسی اگلے جمعے تک سوچی جانا ہے کہ ناصر مدنی ایڈا وڈا آپریشن کر گیا کہ آندہ پیا ہے جڑا 5 ٹائم نماز پڑھدا وہ بھی اللہ نہ مذاق کردا ہے۔ کیوں؟ میں دلیل دیتی ہے، سلام پھیر کے چگلیاں کر دے، تیسرا بندہ آج اشارہ کرنا ہے، وہ آ گیا ہی۔ اللہ آندہ جدے گھر بیٹھا ہے وہ تو نہیں ڈرے آتے، اور چھوٹے جے تو ڈر کے چپ ہو گئی ہیں۔ میرے گھر بیٹھا میرا ڈر ہی کوئی نہیں۔ انہیں میرے نہ وعدہ کیتا ہے کہ میں اہدنا الصراط المستقیم۔ بولو بھی یہ دکان تے جدو ٹھگی واج دیئے تے ادھو ذرا سوچ کے تھوڑا سا آگے ہو جائے، تھوڑا سا جدو ٹھگی واج دی تے ادھو تو نماز یاد ہے، کہہ کہ نہیں آئے بھی میں ہاتھ کھڑے کیتے نے؟ بولو کیتے نے کہ نہیں؟ آج کتنے مسلمان جو اے خالی رفع دین دا مان پتہ ہی نہیں انہوں کیے دا مانا۔ یہ بندہ کہندہ ہے کہ اللہ میں سارے ہتھیار سٹ دیتے میرے ہاتھ کھڑے۔ اللہ فرشتے نے کہندہ دیکھو تسی آندے سے نہیں آگ کرنا ہے، یہ ہتھیار ہی سٹی پھر دے۔ میرے نبی نماز پڑھائی، سنیے ذرا تیان نال نام پھیرے آؤ، آہستہ آہستہ میرے نبی نے درس شروع کرتا ہوں۔ آپ فرماندے نے پترو میرے صحابہ جے کسے لینا دینا ہوئے تے میں حاضر آؤں۔ میرے نبی دا ایک یار آیا آدھا سونیاں دنیا تے تسی مینو 1 درہم دینار دینا ہے تے مینو دے دو۔ میرے نبی فرماندے نے ایتھوں دا قرضہ اتاریا چنگا ہے، اگلے جہان چ نیکیاں دینیاں پینیاں نے۔ میرے آویرہ سوچ کے ویکھی خبر ویچ جسم کیڑیاں کھا جانے، نیکیاں لین دین والیاں لے جانیاں، تیرا ایمان قبر چ نال جانے، حشر چ نال جانے، ایمان برباد کر کے نہ جائیں۔ اے لفظ سننے والا ہے، آپ فرماندے نے میرا پتریر فضل ابن عباس علی انہوں میرا قرضہ اتار دیا جے، اور تمہیں کدی بھی راؤ بیماروں میں اعلان کیتا ہوئے میرے نمازی براؤ جے لینا دینا ہوئے تے میں حاضر ہوں۔ کدی اپنیاں بہناں تے بیٹیاں نو فون کیتا ہوئے میری بہنوں زندگی دا پتہ نہیں، ایس قرآن چ میں فتوہ دینا ذرا سنیا جے، ایس قرآن چ لکھے ہیں اللہ پاک نے سنو الف لام تو لے کے والناس دی سین تک پوری سمندری دے مولویاں نو چیلنج ہے، ایک لفظ کٹ کے وکھا دن۔ اللہ قرآن چ کیا ہوئے بچیاں نہ پیار کرو، اولاد نال محبت کرو، نہیں کیا اللہ نے کیا ماں باپ نہ پیار کرو، اللہ نے کیا میرے نال میرے نبی نہ پیار کرو، پر ایتھے
جملہ سننے والا ہے اولاد نال اے ضرور کیا ہے اینو ٹوک کے مسجد لے کے آنا ہے اے نہیں آندا اینو تھرو کے لے کے آنا ہے نہیں آندا ایک رکھ کے خودی دے چنڈ مار کے لے کے آنا ہے سختی کر کے لے کے آنا ہے اولاد دی محبت گمراہ نہیں ہونا شریعت آندی ہے انما اموالکم اولادکم فتنہ حال بھی فتنہ اولاد بھی فتنہ ہے میں سوال کرن لگا انہیں مجمع جمعے آئے جس اولاد نو اللہ فتنہ کہہ رہے ہیں وہ دی محبت بابے نے کی کیتا ہے آندا پترو گوٹھے لوا لو کتے کڑیاں حصے نہ لے جن اللہ آندا ویخ برباد ہو گیا ہیں پتر دی محبت قرآن سچا ہو گیا اولاد فتنہ ہے انہیں چھوٹے پتر دے نام لاتا حصہ تھیاں دا ہائے آندہ پترو گھوٹے لوا لو کتے کڑیاں حصے نہ لے جن سنو ذرا دھیان دے نال میرا نبی گجراں والے چک بابا بہت ہو گیا میرے جنازے نہ بڑے بڑے لوگ شامل نے پتر بھی شامل پڑا بھی شامل نے ایک بابا کھڑا ہو گیا آندہ لوگوں میں 12 لاکھ روپیہ لینا یہ پتر بھی چپ یہ پڑا بھی چپ نہیں بابا آندہ 12 لاکھ لینا یہ بیٹی نو پتہ لگا دوڑی دوڑی آئی آدھی وے میرے بابل دیا بے لیا قرضہ میں اتار دانگی میرے بابل دی میت نہ رو آندہ نہیں منو ابھی چاہی دائے انہیں کنہ دیاں ڈنڈیاں اتار دیتیاں ہتھاں دے بریسلٹ تے کڑیاں تے مندریاں اتار دیتیاں آندھی لے میرے بابل دیا بے لیا ابھی تے میں اتنے جوگی قرضہ میں اتار دانگی بابا اچھی اچھی روح لگ پیا آندہ لوگوں میں 12 لاکھ لینا نہیں میں 12 لاکھ دینا آیا یہ دی مانس میرے کل مینو آندا سی میں مارا میرے وارثاں دے دیوی جے میں کہندا میں 12 لاکھ دینا ہے یہ پترا آکھنا سی میں وارث ہے بھراواں آکھنا سی میں وارث ہے پر میں ویکھنا سی مویاں دا کون وارث بندا ہے آندا اج پتہ لگا ہے تیاں کر ماپیاں دے رحمتاں نے ہوندیاں ماپیاں نو دکھ آوے بک بک نے روندیاں ماپیاں دا دکھ سن رات تر پیندیاں توے اتے روٹی ہوئے روٹی بھول جاندیاں میریاں 4 بیٹیاں تے ایک بیٹا ہے تے میں کعبے جدو جاواں دعا مانگنا ہے اللہ جب تک میریاں تیاں بوئیوں نہ اٹھن بڑیاں نہ ہون مینوں اپنے کول نہ بلائیں مینوں بندے پوچھتے نے مدنی صاحب خیر ہے میں کہی کوئی گل ہے بھابیاں مرضی نال کھانے بھی نہیں دیتی بھابی مرضی سے پینے بھی نہیں دیتی بھابی مرضی سے سونے بھی نہیں دیتی میں چاہنا تیاں نو سارے لاڈ لڈاواں ایک میری گل ہور یاد رکھو تی نو گھر چ بہت عیش کرایا کرو میں دنیا چ ویکھ چکے ہیں سساں روٹی گن کے دیندیاں دودھ مین کے دیندیاں نے اپنے گھر تیاں نو رج کے عیش کرا لو تے نال جان لگیاں کیا کرو تیو سوریاں دے دکھ مینوں دسنے نہیں سوریاں تے دکھ آن تے دسنے نہیں جڑے پیو دے گھر چ سکھ لے ہوئے کہ برداشت کر لی کریں میں تیرے سارے چاہ پورے کر دیتے یہاں دی قسمت پردیس وے باپ میرا بیٹا مجھے ایک دن کہتا پاپا آپ میری بہنوں کو نہیں جھڑکتے مجھے جھڑک لیتے میں کہا بیٹا بات سنے گلے لگایا میں کہا پتر مہمانوں کو کون جھڑکتا ہے مہمانوں کو کون مارتا ہے کہتا پاپا مہمانوں کو واقعہ کوئی نہیں جھڑکتا میں کہا بیٹا یہ میری مہمان بیٹیاں ہیں آج یہ جتنی آنکھیں رو رہی ہیں مہمانوں کو کون مارتا ہے کوئی نہیں مارتا ہوندیاں نے حالتاں بگانیاں ساڈا کیڑا زور بابلا
जदों चढ़न तियां नू जवानियां मापे देंदे तोर बाबला जालम सस्सा नू मेरा पैगाम है कहंदियां ने नौवां नू घर सामना नहीं आउंदा औरत जात औरत दी दुश्मन बन गई जहन्नम जानिए अल्लाह ना जी अल्लाह ने जंग करनी है जुल्म करके लफ्ज़ सुनते आन मेरी बेटी एक दिन मैंने कहती पापा ये जूता पीछे उतारो मैंने बोला बेटा क्यों पापा मैंने अभी सफाई की मैं कहती है मैनू पता है मैं मकान छड़ जाना है मैं सफाई नहीं करांगा मैनू पता है मैं समुंदरी दी दुकान छड़ जानी है मैं पेंट नहीं करावांगा मैनू पता है मैं गड्डी भेज देनी मैं नवे टायर नहीं पवावांगा पर बेटियां भी अनमोल रिश्ता है पता बाबल दा वेड़ा छड़ जाना है पर बाबल दे वेड़े रोज साफ कर दियां ने बाबल दे कमरे नित साफ कर दियां ने तियां दूर ना वे आवी वेखे बाबला ईदा लैक कौन आऊगा रामा तक तक दिल डुब जाऊगा ईदा लैक कौन आऊगा और समुंदरी च नवा घोड़ा आया है नवे चौल आए ने 10 किलो गुड़ ते 10 किलो चौल लैके तुर पई सवेरे ते लोकी पुछन खैर आखी नासर मदनी मगर जुमा पढ़ के आया मैं धी नू गुड़ दे आवां वो आखे गुड़ ओथे नहीं लभदा मामू कांजन नहीं लभदा रजाने नहीं लभदा तांदले नहीं लभदा ये लैलपुर नहीं लभदा समुंदरियों ने चलना है उन्होंने आखी लभदा है पर गुड़ जान वाला उथे बाबल नहीं लभदा गुड़ ले जान वाला बाबल नहीं लभदा गुड़ ले जान वाला वीर नहीं लभदा मैं जुमला कवांगा त्यां लोकां दियां जद उजड़न तियां टुर जांदियां ने पेके मैं उजड़े किस पासे जावां सौरे रहना पेके मैं जितने दोस्त आए ने जुमा पढ़ मैं ना कड़िए किते रुक जाओ सूरजा रुक जाओ अज मैं समुंदरी वाले कोई जनाब जी होर रज के गल्लां कर ला इन्हां दे दिलां च दीन दियां मुहब्बतां बैठा जाओ अखां गिलियां हो जाओ दिल दी दुनिया लाना मिल जाए ये समुंदरी की दुनिया में खुबे हैं मेरे भाइयों इस दुनिया को छोड़ जाना है अमर बिल मारूफ व नही अनिल मुनकर सूरत अनफाल इन्नल्लाह ला युहिब्बुल खाइनीन अल्लाह खाइन से प्यार नहीं करता खुदा के लिए बेटियों का हक ना मारो लोगों यही हम कहते हैं यही तबलीग करते हैं ये जितने लोग बैठे हैं लोगों दुनिया में खुदा के लिए बाज आ जाए दुनिया की दौलत में बच्चों के लिए आखिरत बर्बाद ना करें ये दुनिया जाने वाली है आखिर एक दिन दुनिया से जाना है कब्र बर्बाद ना करो हशर बर्बाद ना करो अपनी आखिरत बर्बाद ना करो खुदा के लिए ये दुनिया एक दिन ख़त्म हो जानी है अल्लाह की बारगाह में तुमने जाना है सिकंदर दुनिया से चले गए बादशाह दुनिया से चले गए समुद्री के कब्रिस्तान भरे पड़े हैं आज दुनिया में सारी की कब्रें ना ब्याला देखें इबरत का निशान बनी हुई है ये समंदर यहाँ रह जाएंगे दरिया यहाँ रह जाएंगे मकान यहाँ रह जाएंगे किसी का हक खा कर ना जाना कब्र में जवाब अपना देना है बेटे को हक ना दे के जाना बेटी का हक बेटे को ना दे के जाना खुदा के लिए ना जी यहाँ जुमे में कई तहज्जुद गुजार डाकू मेरे पीछे इधर जुमा पढ़ रहे हैं कई 5 टाइम के नमाजी डाकू डकैत मेरे पीछे जुमा पढ़ने आए जो अपना भी क़यामत को अल्लाह को कहेंगे अल्लाह किसी ने दुकान लूटी किसी ने मकान लूटा अल्लाह कहेंगे तू ते नहर बाजार च पक्का नमाजी सा तू डाकुआं दी लाइन च खड़ा है आखेगा अल्लाह मैं सकी धी नू डाका मार के पुत्रां नू दे आया इत्थों दा डकैत माफी मांग के बख्शिया जाएगा ये तहज्जुद गुजार डाकू का क्या बनेगा ये नमाजी हाजी का ये उम्रे वाले का हज वाले का क्या बनेगा
اللہ کے لیے یہاں میں اور بات کروں، یہ جو میں نے قرآن پکڑ کے فتویٰ دیا ہے کہ پورے قرآن میں قرآن نے کہا ہے اولاد فتنہ ہے، میں تمہیں بتاؤں یہ نشانی دلیل سے۔ ایک بندے کا مکان بکا 50 لاکھ کا، اس کے اس سے 10 لاکھ کھایا ہے، اس نے وہ 10 لاکھ پکڑ کے عمرہ نہیں کیا، حج نہیں کیا، بلکہ چھوٹے بیٹے کو دے دیا ہے، اے میرا پتر غریب ہے تو لے لا۔ اللہ آندہ یہی فتنہ ہے، اس نے اس کی محبت میں میرا گھر چھوڑ دیا، مصطفیٰ کا در دیکھنا چھوڑ دیا، پتر نو 10 لاکھ دے کے اپنی آخرت برباد کر لی۔ کتنے بوڑھے ہیں جن کے مکان میں 10-10 لاکھ روپیہ حصہ ہے، 20-20 لاکھ روپیہ حصہ ہے، مگر وہ نہیں لیتے اپنے بچوں سے کہ میں عمرہ کر لوں، میں حج کر لوں۔ اولاد کی محبت نے اندھا کر دیا تمہیں۔ حیدرآباد کا اندھا ایک اپنی ماں کو کلہاڑی مار کے کہتا ہے میں نے مارنا ہے، مار دیا۔ ماں کہتی ہے اس کو کچھ نہ کہنا، جذباتی ہے، اس کو کھانا ٹائم پہ دینا، میں نے اس کو معاف کر دیا ہے۔ یہ اولاد کی محبت نے انسان کو اندھا کر دیتی۔ کتنے یہاں میرے پیچھے جمعہ پڑھنے آئے، ان میں سے کثیر تعداد اندھوں کی ہے، بس اولاد کی محبت میں کہہ رہے ہیں یہ لینٹر ڈل جائے، یہ پلستر ہو جائے، یہ دروازے لگ جائیں، یہ اے سی لگ جائے، پھر عمرے پہ جاؤں گا۔ اللہ کی قسم میں اٹھاتا ہوں، میں نے بے حساب عمرے کیے ہیں، مجھے اب یاد نہیں ہے، میں نے کبھی بتایا نہیں کسی کو، سال میں جاتا ہوں 5 7 10 دفعہ۔ میرے پاس سے اس دفعہ غار حرا 100 روپے نہیں چڑھا گیا، واپس آ گیا سینٹر سے، مجھے پتہ چل گیا اب میرے میں ہمت نہیں ہے، سانس چڑھنے شروع ہو گئے، اور مجھے یقین ہو گیا کہ یہ کیا بنے گا بوڑھوں کا جو کہتے ہیں میں کل کروں گا، پرسوں کریں گا، میں جوانی میں اوپر نہیں جا سکا۔ آج کتنے یہاں بوڑھے بیٹھے ہیں اسی انتظار میں، با مکان بن جائے، مکان بنا بھی لے، اولاد نے تجھے پوچھنا ہی نہیں ہے، فون کریں گے سننا نہیں ہے۔ یہاں کتنے بیٹھے ہوئے ہیں جو ماں باپ کی چار پکڑ کے روتے ہیں، چار پائی ابو بول امی بول، فرشتے اوپر سے لانتے ڈالتے، آپ بنارسی ٹھگا مکارا لانتیا اتھے جناب جی فون ہوندا سی زندگی چ، ماں دا فون دھیان نہ سندا نہیں، ہن منجی دا پاوا پھڑ کے رو رہے ہیں۔ کتنے بنارسی ٹھگ گئے دنیا میں، چار پائی پکڑ کے روتے ہیں، امی ایک دفعہ بول، اب نہیں بولیں گے، مردے نہیں بولتے، مردے نہیں سنتے، مردے نہیں بولتے، مردے نہیں سنتے، مردے نہیں دیکھتے۔ یہ قرآن کا فیصلہ ہے۔ جے تیرے مردے نہیں مر دے وچ قبر دے گلانے کر دے، انہوں قبروں باری سکا لیا کر، کسے شیشے وچ سجا لیا کر، جی کرے تے کدی بلا لیا کر، تو مرن مرون دی گالی مکا، شیشے چلا کے ہوندے جاندے گلاں کریا کرو، جب مر جاتے نہیں کرتے باتیں۔ زندگی میں ماما پاپا کا فون آئے کبھی نہ کاٹنا، فون دھیان سے سننا، گاڑی سیڈ پہ لا کے امی حکم ہوئے، ہو سکتا 10 منٹ بعد تینوں کال آ جائے، تیری ماں اللہ کو چلے گی، ساری عمر کا پچھتاوا رہ جائے گا، کاش میں کال سن لیتا، کاش میں بات کر لیتا، ہو سکتا 10 منٹ بعد تیری موت ہو جائے۔ ماں کو خوشی ہوتی میرے بیٹے نے آخری بات میرے سے کی، باپ نے خوشی ہوتی میرے بیٹے نے میری بات سنی۔ آج کتنے یہاں بیٹے بیٹھے ہیں دوستوں کے، اپنی منگیتروں کے، بیویوں کے فون چوم چوم کے سنتے ہیں، اور جناب ماں باپ کا فون آئے میں بیزی ہوں، گارہ کے بات کروں گا۔ چلیا جنہیں تینوں دکان تے بار بٹھایا ہے، تو کسے کو نوکر ہوئے تینوں لگ پتا جائے ماں پہ شے کی، تینوں دکان دا مالک نہ بناتا تو دا فون ہی نہیں سنے۔ بھئی تسی مینوں ایک دکان دو، ایتھے نام گوٹھا لا دو دکان تے تہاڈا فون آوے، میں سارے کام چھڑ کے فون سناں گا کہ بھائی میرے محسن دا فون آ گیا۔ چلیا تو میرے نہ ایک دکان لائیں تے میں ساری زندگی تیرا فون سب سارے کام چھڑ کے سنا، تے گڈی چلتی ہوئے تے سنا تے آکھاں یار میں گل سن لواں، گڈی کھلار لیے، حکم کرو حکم کرو حکم کرو حکم کرو، آپ حکم لگائیں، میں سارے کام چھوڑ کے آپ کے پاس آتا ہوں۔ تے جنہیں تینوں اینی پراپرٹی دا مالک بناتا ہے وہ دا فون سننا بھی پسند نہیں کرتا۔ کتنے انسان فراموش ہو گئے، ہم نمک حرام ہو گئے ہیں۔ اللہ کی قسم آج کا خطبہ جمعہ اگر آپ اپنے دلوں میں لے جائیں، آپ کی زندگیاں چینج ہو سکتی، انقلاب آ سکتا آپ کی زندگی میں، مجھے یقین ہے آپ کی قبر بھی اچھی بن جائے گی، حشر بھی اچھا بن جائے گا۔
اگر آپ کا جمعہ آج کا اپنے دل میں لے کر جائیں، رسمی طور پہ جمعہ پڑھنے آج نہیں آئے آپ، مجھے یقین ہو گیا جتنی توجہ سے لوگ جمعہ سن رہے، سروں پہ پرندے بیٹھے ہیں، ہر بندہ دھیان سے سن رہا ہے، مجھے یقین ہے آج انشاءاللہ آپ چینج ہو کے جائیں گے انشاءاللہ۔ ہاتھ کھڑے کر کے کہیں انشاءاللہ۔ اللہ جتنے بیٹھے ہیں نہ دے ہاتھ ویخلا تے قبول فرما لا۔ اللہ فصل تیار میں کیتی ہوں پھل تو لانا ہے، اللہ ڈسکا میں پیریاں روٹا ویٹر میں پیرے زمین میں بنائی، اللہ تو میں نو سمجھ دیتی ہے تے میں بنائی ہے، ہن مالک رحمت دا سواگا تو ہی مارنا ہے نا۔ آ میرے ویر سن، میرے مصطفیٰ فرماندے نے کسے لینا دینا وے تے میں آدر تم ہی فون کریا کر، یار اینی دیر کام کیتا ہے، جے کوئی لینا دینا تے میں حاضر ہوں، ایتھوں دے بدلے چکا لونا۔ میرے نبی فرماندے نے قیامت دے بدلے چکانے بڑے اوکھے نے۔ سنیا جے تے آن دے نال ایک بندہ میرے نبی نے فرمایا جے کسے بدلہ لینا تے میں حاضر آؤں، تو آنا ایتھے تینوں نہیں دینے تھانے دے لوانگا۔ کئی بندے کہیں دینے میں تینوں نہیں دینے پولیس نوں دے لاں۔ میرے بھائی جان پولیس نوں دے بھی لے قیامت نوں پھر بھی دینے پینے نے، حق مار لا دینے ہی پینے نے۔ ہوتے تے معاملے چلنے نہیں کسے دی سفارش دے۔ مینوں بندے آندے نے ناصر مدنی صاحب یہ پاکستان کیسا ملک ہے؟ میں کہا یہ رکھ رکھاؤ والا ملک ہے، جدا ہاتھ پہندا ہے او دا ہی قانون ہے، باقی بھیڑ بکریاں ہیں۔ یہ کوئی ملک ہے؟ یہ رکھ رکھاؤ والا ملک ہے، جس کا ہاتھ پڑتا ہے کام کر لے، جس کی حکومت ہے اس کی پارٹی شیر ہے، دوسری زیرو ہے۔ یہ عام باتیں چلتی ہیں، جدی حکومت ہے وہ دی تھانے چل دی، وہ دی کچہری چل دی۔ یہ جمہوریت ہے، یہ اسلام ہے۔ اور اسلام کے ٹھیکیداروں تم نے کیا سمجھا اسلام کو؟ اسلام تو یہ کہتا ہے کہ تم نے اگر ایک دینار بھی لینا ہے تو نبیوں دے خدا دے سامنے کھڑے ہو کے کہہ سکتے کہ میرا دینار واپس دے۔ ایتھے کون کہہ سکتا تھا لگ کچہری کھڑے ہو کے فلانے وڈے نے میرے انہیں دینے؟ اگلا تینوں کیسے کسی اور پرچے جو ٹکا دے گا کہ انہیں میری توہین کی تھی؟ یہاں تو ایم پی اے ایم این اے سینیٹروں کا خرچہ عوام کرتی ہے، ہاں کہ نبی کل کو میرا کام کر کے دکھائے گا۔ آپ سپونسر ہیں دنیا، یہ ملک چلاتے ہیں، یہ اللہ سے بھی مذاق کرتے، اپنے آپ سے بھی مذاق، اپنی قبر کو بھی گندہ کر رہے ہیں۔ شرک کو دسو ایک تاری گلی دے وچ جنہیں ایم پی اے دی روٹی پکائی الیکشن والے دن، انہیں اپنا کام کڈھونا ہے کہ نہیں کڈھونا؟ تو پھر نظام کیسے چلے؟ کیا اللہ کو سامنے رکھ کے حلف کس بات پہ دیتے؟ جھوٹا اسمبلی میں حلف دیتے ہو، قرآن آپ کے ہاتھ میں ہوتا ہے اور حلف دیتے ہو اللہ میں پاکستان سے بھی مخلص رہوں گا، تجھ سے بھی مخلص رہوں گا، اور میں اس قوم کا کوئی پیسہ نہیں کھاؤں گا۔ اب بتاؤ جو حلف دے کے قوم نہ بھی حلف سے غداری کرے اس کا دین ایمان کیا ہوگا؟ آج ہمارا یہ حال ہے۔ ہم نے پارٹی بازی میں لوگوں کے مذاق اڑائے۔ میں لوگوں سے اپیل کرتا خدا کے لیے مت ایسا کرے۔ میرے نبی فرماندے نے تو کی لینا سونیا، میں نے ایک دفعہ چھڑی ماری سی، میرے نبی نے انج چھڑی پکڑائی، آپ فرماندے نے انہوں کہو میرے کو بدلہ لے لے، آندھا سونیا نہیں جڑی چھڑی تسا مینوں ماری اسا تے تاڑے ہاتھ ویچے۔ میرے نبی آندھے ابو بکر مینوں ٹیک لانا، سرکار نے اپنا حصہ پکڑا دیتا، آہستہ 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 میرے مصطفیٰ والا رہے آئے، صحابہ دیاں چیخاں نکلیاں، مسجد نبی دے در و دیوار گونجن لگ پے۔ پھر حضرت عمر کہندے نے میری آنکھاں کے نیرا ہو گیا، مینوں دسنوں ہی ہٹ گیا، یہ کون ہے جڑا نبی پاک نو چھڑی لگائے گا؟ میرے نبی دے یار آندے نے اگے ودے آؤ، آپ فرماندے نے بدلہ لے جلدی، زندگی دے سانس دا تے پتہ ہی نہیں۔ آندہ سونے جدو تسی مینوں چھڑی ماری تاڑے جسم تے کڑتا نہیں، میرے قسم تے کڑتا نہیں سی، تاڑے جسم تے کڑتا ہے۔ فرمایا قیم الوزن بالقسط ولا تکسر المیزان اعدلوا اقرب للتقوی، سونے انصاف کرو۔ فرمایا لے پھر چھڑی لے، کڑتا میرے نبی
میری نبوت والے ہتھاں نہ اٹھایا اے چھڑی سائڈ تے کر کے میرے نبی دے جسم نہ لگ کے چمن لگ پیا آپ فرماندے بدلہ نہیں لیا آندا سونیا تسی تے کدی بگانیاں نہ زیادتی نہیں کیتی پروانیاں نہ کیویں زیادتی کرو گے او تے میری غلطی سی نماز وچ تسی صاف سدیاں کراندیاں مینوں چھڑی ماری تسی میرے مرشد تے میں تہاڈا مرید تسی میرے آقا تے میں تہاڈا غلام میں تے سوچیا مدینے چ ایک رومال نو اگ نے نہ ساڑیا میں پوچھیا ماں ہاذی یہ کی ہے کہندے نبی پاک دا پسینہ لگا ہے میں سوچیا جنوں حضور دا پسینہ لگے انہوں دنیا دی اگ نہیں ساڑ دی میں مصطفیٰ نہ سینہ لالا منو اللہ جہنم دی اگ تو بری کر دے گا اللہ سے دعا ہے اللہ ہمیں آج کا جمعہ یاد رکھ کے ساتھ لے جانے کی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ